میں وہ گلشن راوی تقریر کی تھی تو کدھر وہ گھٹ لان والے انہوں نے پورا گروپ سی گھٹ لان دن جڑے اب مسلمانوں دے بچے نہیں لانا چاہیے موتر تے شراب تے کوئی فرق نہیں نا پیشاب شراب ہاں جی یہ تو بہت گندی چیز ہے وہ گھٹ لان والا پورا گروپ کدھر آ کے کھڑا ہو گیا میری تقریر انہیں کہا آج گھٹ بھی بھول گیا تے بابے ساڈی جاگن دی قیمت پا دی ساڑیاں تقریراں سن کے تو گھٹ بھی لوگ بھول جاندے کیوں جی تسی مڑ کے ساڈے خلاف گلاں کر رہے ہو انہاں نال تسی کھڑاوندے ہو جی اسی تانوں کدی غلط بات یار انہاں نال کھڑاوندے ہو جنہاں نوں خاتم النبیین نہیں پڑھنا آیا اور تسی انہاں نال کھڑاوندے ہو جنہاں ختم نبوت تے ڈاکا ماریا تسی انہاں نال کھڑاوندے ہو جنہاں ممتاز قادری نوں تختہ دار تے لے گئے اسی تو کیڑا جرم کیتا جیڑا جرم کیتا او سانو دسو میں اجے زندہ مرن تو بعد مینوں تانے نہیں دینے اج میں زندہ بالکل صحیح و سلامت ہے میرا دماغ بھی ٹھیک ہے ہاں جی میرا دماغ جی کوئی خلل ایسا کوئی نہیں جڑا تسی کہو نہیں جی مولانا صاحب نو لے جاؤ جی جنرل ہسپتال دینا دماغ دا ٹیسٹ کراؤ تسی کدی سنیا ہے خطبہ جڑا میں پڑھیا بھری مجلس وچ کوئی دسے تے میں ادے نالوں بھی لمے خطبے یاد کیتے ہوئے تے پھر میں پورا قرآن بھی یاد کیتا ہویا جی میں اپنی زندگی اعلی حضرت بریلوی دا خطبہ کسے مولوی کو نہیں سنیا زبانی بلکہ بیان ہی نہیں سن کر دے یہ نام نہیں سن لیندے ایویں تو چار جناب اعلی حضرت کی روح تڑپی دو شعر پڑھے تھے یوم رضا منا کے گئے اے تے اسی انہاں نوں راہ لایا کہ نہیں ہوئے امام احمد رضا اے وے